ہر قسم حمد و ثنا تعریفات تمہیدات تعجیبات اسے ایک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص انگنت بے شمار لا تعداد بھی و حساب دو سلام دیا بادشاہوں امام الاولین امام الاخرین امام القبلتین امام الثقلین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس صاحب و ساتھی و بزرگوں سننے والی معززات مستورات منتصر برین اسلامی روحانی ماں اور بہنوں، اسلام دے اراکین دے اندروں ایک اہم رکن نماز ادھے حوالے نال چند گزارشات کرنا چاہنا۔ دنیا دے اندر بڑے مذاہب نے، دنیا دے اندر بڑے مسالک نے، کوئی مذہب کوئی مسلک بھی بے نماز آدمی نو قبول کرن واسطے تیار نہیں ہے۔ ایک بندہ اپنے آپ کو جعفری، اپنے آپ کو حنفی، حنبلی، مالکی، شافعی کہلوائے اور اس مسلک دے نسبتی لوگوں نو یہ بات کہے کہ میں اپنی نسبت تہاڈے ول کراں گا لیکن میری شرط ہے کہ میں نماز نہیں پڑھنی۔ بے نماز آدمی نو گیا گزرا مذہب، گیا گزرا مسلک قبول نہیں کر سکتا۔ اتنا اہم رکن ہے جدے بارے اللہ تعالیٰ نے قرآن دے بے شمار مقامات تے تنبیہ کی دی اور بے شمار مقامات تے اللہ تعالیٰ نے ادا ذکر فرمایا۔ انسان دی تخلیق دا مقصد ہی عبادت ہے۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ ہر چیز دی تخلیق دا کوئی نہ کوئی مقصد ہوتا ہے۔ انسان دی تخلیق دا مقصد صرف اللہ دی عبادت ہے اور اسی اس مقصد نو بھول کے اسی شاید سمجھنیا کامیابی مال دے اندر ہے، کامیابی اولاد دے اندر ہے، کامیابی بینک بیلنس دے اندر ہے، جدی وجہ تو ناکامی ساڈا مقدر بن گئی ہے۔ اب ایکھو نا طرح طرح دے عذاب، طرح طرح دے مسائب، طرح طرح دی مشکلات کیوں آ رہی ہیں؟ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ جس طرح دے ساڈے عمل نے نا، جو ساڈے ہتھاں دی کمائی ہے، ایک بندہ ضمیر دے اندر گندم بیجدا ہے، او کہے کہ میں ادھے اندروں منجی چکاں گا یا باجرے دی فصل چکاں گا تے ہرگز نہیں ہو سکدا۔ عقل اس بات نو تسلیم ہی نہیں کر سکتی کہ بیج اندر گندم لگائے گئے چوک منجی کنج سکتا ہے۔ حضرات بندے دی عمل برے نے، بندے دی ہتھاں دی کمائی بری ہے تے بندہ کبھی رب والو خیر آئے، بندہ رب والو خیر دی امید رکھے، بندہ کہے کہ حکمران بڑے ماڑے آ گئے نے، حکمران ظالم آ گئے نے، حکمران جابر آ گئے نے، غریب بندہ مظلوم بن چکے ہے اور مہنگائی دی چکی دے اندر پسے جا رہے ہیں۔ وجہ کیا ہے؟ ریزن کیا ہے؟ ہمارے ہتھاں دی کمائی۔ ظہر الفساد فی البحر والبحر۔ رب دے در نو چھوڑے، رب دے ذکر تو منہ پھیرے، رب دے ذکر نو کنڈ وکھائیے تے رب نے اے جابر اور ظالم حکمران ساڈے تے مسلط کر دیتے نے۔ آؤ کامیاب لوگ کیڑے نے؟ انہاں دا ذکر کر کے مختصر دو دن باتا تاکہ بے نمازی دا انجام، جس بندے نے اللہ دی عبادت نو چھاڑ دیتا ہے وہ بندہ دنیا تے بھی ذلیل ہے، قبر دے اندر بھی وہ بندہ ندامت اٹھائے گا، قبر دے اندر بھی وہ بندہ روئے گا اور اس تو بعد حشر دے اندر بھی بڑا دردناک انجام ہے۔ انج دے بندے دا
جس بندے تے رب دے گھر نو کڈ وکھائیے، رب دے گھر نو منہ پھیرے، ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ذکرا، رب دے ذکر تو منہ پھیرے، رب نے معیشت نو تنگ کرتے۔ غور کرنا، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے اترتے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، البتہ تحقیق فلاح پا گیا، کامیاب ہو گیا کیڑا بندہ جنہیں اپنے نفس دا تزکیہ کر لیا ہے، اپنے نفس نو گناہاں تو پاک کر لیا ہے، اپنے نفس نو بدکاری تو پاک کر لیا ہے، اپنے نفس نو جھوٹ تو پاک کر لیا ہے۔ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّى، اللہ دے نام دا ذکر کردہ ہے، اللہ نو یاد کردہ ہے، فَصَلَّى تے نماز پڑھدہ ہے، بل تؤثرون الحیات الدنیا، دنیا دنال دل نہیں لگاندہ، دنیا دنال پیار نہیں کردہ، دنیا دنال محبت نہیں کردہ، والآخرۃ خیر وابقا، آخرت والی زندگی وال غور کردہ ہے، جیڑی زندگی آخرت وال آ رہی ہے وہ زندگی باقی رہن والی ہے، آخرت دے اندر ہمیشہ ہے، دنیا تے کارزی ٹھکانہ ہے، دنیا تے دائمی بندہ نہیں رہ سکتا، دنیا تے بندہ ہمیشہ واسطے نہیں رہ سکتا۔ قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی، بل تؤثرون الحیات الدنیا، قرآن دا دوسرا مقام اللہ فرماتے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون، کامیاب ہو گئے مومن، فلاح پا گئے مومن، کڑے مومن الذین هم فی صلاتهم خاشعون، جڑے نماز پڑھتے نے تے اپنے دل کے اندر اللہ دا ڈر رکھ کے نماز پڑھتے نے، والذین هم علی صلاتهم یحافظون، جڑے نمازاں دی حفاظت کردے نے، جڑے نمازاں دی پابندی کردے نے، اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون، ایک طرف بندے نے جڑے نمازاں دی حفاظت کردے نے، نمازاں دی پابندی کردے نے، اللہ نے کہ کامیاب بھی ہو گئے نے، فلاح بھی پا گئے نے، انعام کی ملے آئے، اللہ فرمانتے نے اے ہی لوگ وارث نے، الذین یرثون الفردوس هم فیہا خالدون، اے لوگ جنت کے اندر ہمیشہ رہیں گے، اے لوگ جنت کے اندر دائمی زندگی گزاریں گے۔ ایک دوسرا بندہ، ایک دوسرا انسان ہے، منیبین الیہ واتقوا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، حضرات ایک بندہ ہے، اللہ فرماتے ہیں آ جاؤ میں رب وال، رجوع کر لو میں رب وال، پلٹ آؤ میں رب وال، منیبین الیہ واتقوا، پلٹ آؤ میں رب وال، ڈر جاؤ، واتقوا الیہ ڈر جاؤ، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ المشرکین، اللہ فرماتے ہیں نماز قائم کرو، نماز دی پابندی کرو، وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ، جڑا بندہ نماز دی پابندی نہیں کردا، وَأَقِيمُوا الصَّلَاةَ نماز قائم نہیں کردا، وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ وہ بندہ مومن نہیں ہو سکدا۔ اللہ فرماتے ہیں نماز قائم کرو گے، وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ اپنا شمار مشرکان دے اندر نہ کرو، جڑا بندہ
نماز نہیں پڑھتا دا شمار مشرکین دے اندر ہے۔ حضرات میرے پیغمبر دا پیارا صحابی حضرت جابر بن عبداللہ بیان کرتے نے نبی کائنات نے فرمایا بین العبد والکفر والشرک ترک الصلاۃ، ایک عام بندے دے اندر مسلمان تے کافر دے درمیان اگر کوئی چیز فرق کر سکتی ہے ترک الصلاۃ، ترک الصلاۃ نماز فرق کر سکتی ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرماتے ہیں پڑھنا رب دا قرآن، اتل ما اوحی الیک، پڑھنا جڑا رب نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والوحی کیتی ہے، پڑھنا رب دا قرآن، واقم الصلاۃ نماز قائم کرنا، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ حضرات نماز کیڑی نماز ہے؟ بے حیائیاں تو روک دیے، بدکاریاں تو روک دیے، فحاشیاں تو روک دیے، وَلَذِكْرُ اللَّهِ اکبر۔ قرآن پڑھنا بھی اللہ کا ذکر ہے، نماز تو بعد مسنون اذکار نے، لیکن نماز وَلَذِكْرُ اللَّهِ اکبر اے اللہ کا سب تو بڑا ذکر ہے۔ اے کچھ بدبخت کہندے نے میں ذکر دی حالت دے اندر رہا، میں ذکر دی مجلس دے اندر بیٹھا ہوا نماز نہیں پڑھ سکتا۔ اللہ نے آج تو کئی سو سال پہلے انہاں دی مجلس دا رد کر دیتا ہے، انہاں دی محفل دا رد کر دیتا ہے۔ اس آیت دے اندر اس آیت دا ٹکڑا تے حصہ دسدا ہے وَلَذِكْرُ اللَّهِ اکبر، نماز پڑھنا اللہ دا سب تو بڑا ذکر ہے۔ جڑا بندہ نماز تو منہ پھردا ہے رب دنیا بھی برباد کر دیندا ہے، رب آخرت بھی برباد کر دیندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ نماز پڑھن والا ہے، جڑا بندہ نماز دی حفاظت کرن والا ہے، من حافظ علیہا کانت لہو نورن و برہانن و نجاتن یوم القیامہ۔ جڑا بندہ نمازاں دی حفاظت کرتا ہے، فجر دی حفاظت کرن والا، زور دی پابندی کرن والا، عصر دی حفاظت کرن والا، عصر دی نماز دے بارے میرے اللہ نے فرمایا حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ نمازاں دی حفاظت کرو، درمیانی نماز دی خصوصاً حفاظت کرو، من حافظ علیہا کانت لہو نورن و برہانن۔ جڑا بندہ نمازاں دی حفاظت کرتا ہے قیامت دا دن ہوئے گا، نماز دے واسطے نور بنا دیتی جائے گی، نماز دے واسطے روشنی بنا دیتی جائے گی، وَبُرْهَانًا نماز دلیل بنا دیتی جائے گی، نماز سفارش بنا دیتی جائے گی، وَنَجَاتً يَوْمَ الْقِيَامَةِ نماز نجات بنا دیتی جائے گی قیامت والے دن۔ وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا کانت، جڑا بندہ نمازاں دی حفاظت نہیں کرتا قیامت والے دن کوئی روشنی نہیں ہے، قیامت والے دن کوئی دلیل نہیں، قیامت والے دن کوئی نجات نہیں۔ آؤ میرے پیغمبر دی حدیث سے میرے پیغمبر فرماندے نے اول ما یحاسب یوم القیامہ بہ الصلاۃ بہ الصلاۃ، قیامت والا دن ہوئے گا، نام اعمال کھل جان گے، میرا اللہ حکم فرمائے گا فرشتیوں پلہ کھولو
ना, वर्का खोलो ना जिथे मेरे बंदे दी नमाज है। अगर नमाज दे अंदर कामयाब हो गया, नमाज दे अंदर कामरान हो गया, अल्लाह फरमाते ने बाकी तमाम अमाल दे अंदर कामयाब कर दिता जाएगा। मेरे पैगंबर फरमाते ने अगर नमाज दे अंदर पकड़ हो गई, अगर नमाज दे अंदर मुश्किल हो गई, बाकी तमाम अमाल मुश्किल कर देते जाएंगे, बाकी तमाम अफाल मुश्किल कर देते जाएंगे। मरकज दारुस्सलाम के अंदर आने वाले मेरे बरादर, मेरे बुजुर्ग, मेरी माँ बहना, अपनी नमाज़ां दी हिफाजत करो, अपनी नमाज़ां नूं पाबंदी दे नाल अदा करो। इन्नस्सलात कानत अलल मुमिनीना किताबन मौकूता, बेशक नमाज अपने मुकर्रर वक्तां ते फर्ज कीती गई। ए नहीं जोर तू असर दे नाल पढ़ रहा होए, असर तू मगरिब दे नाल पढ़ी फिरे, मगरिब शाम दे नाल पढ़ी फिरे, नहीं नहीं। इन्नस्सलात कानत अलल मुमिनीना किताबन मौकूता, नमाज अपने मुकर्रर वक्तां ते फर्ज कीती गई है। अल्लाह दे कुरान दा एक और मकाम है, वमन आरद अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़न्का वनहशुरुहु यौमल क़ियामति अमा। अल्लाह फरमाते ने जिन्ना लोगा मेरे जिक्र तो मुंह फेर ले आए, जिन्ना लोगा मेरे जिक्र नू कंड कर दिती है, फ़इन्न लहू मईशतन ज़न्का, असी उन्नत दी मईशत नू तंग कर दिता है। वनहशुरुहु यौमल क़ियामति अमा क़ाल रब्बि लिमा हशरतनी अमा वक़द कुन्तु बसीरा। अल्लाह फरमाते ने इस तरह क़यामत वाले दिन कब्रों के अंदरों निकलणगे। वनहशुरुहु यौमल क़ियामति अमा, उन्हां दी अखां दी बिनाई खत्म कर दी जाएगी, अखां उन्हां दियां बंद हो जाणगियां, कब्र के अंदरों निकल के कहणगे क़ाल रब्बि लिमा हशरतनी अमा वक़द कुन्तु बसीरा क़ाल कज़ालिका अततका आयातुना फनसीतहा वकज़ालिकल यौम तुनसा। मरकज़ दारुस्सलाम के अंदर आने वालिया ये कोई कहानियां नहीं, रब दा कुरान है। 16वां पारा है ते अल्लाह फरमांदे ने अपनी कब्रां के अंदरों निकल के कहणगे अल्लाह जी साडे नाल की बन गया है, असी दुनिया ते देखदे सा, साडियां अखां काम करदी असन। अल्लाह आवाज देणगे काल कज़ालिका अततका आयातुना फनसीतहा वकज़ालिकल यौम तुनसा। ओए बदबख्ता तू दुनिया ते रह के सानू बुला देता है, तो दुनिया ते रह के साडा दर छड़ देता सी, अज असी तेनू बुला देता है, अज असी तेनू भी छड़ देता है। हजरात बेनमाज बंदा दुनिया तो जान लग्या रोएगा, कब्र के अंदर रोएगा, कब्र तो उठाया जाएगा रोएगा, हशर के दिन रोएगा, ते जहन्नम के अंदर भी बड़ा दर्दनाक अजाब होएगा। वेखो ना मेरे पैगंबर ते सीने ते नाज़िल होने वाला कुरान की बयान करता है कल्ला इज़ा बलगति तराक़िया वक़ील मन राक़ वज़न्न अन्नहुल फ़िराक़ वल्तफ़्फ़तिस साक़ बिस्साक़ इला रब्बिका यौमइज़िनिल मसाक़ फ़ला सद्दक़ वला सल्ला। बेनमाज आदमी ते मौत आने वाली है, बेनमाज आदमी दी आखिरी घड़ियां आईयां ने, इस तरह अपनी पिंडली दे नाल पिंडली रगड़दा है। कल्ला इज़ा बलगति तराक़िया वक़ील मन राक़, मौत आके अड़ जाती है, कहंदे बुलाओ ना कोई हकीम, बुलाओ ना कोई डॉक्टर, बुलाओ ना कोई दम करन वाला, मेरी मौत क्यों इतनी सख्त हो गई है, रूह क्यों नहीं कब्ज़ हो रही। कल्ला इज़ा बलगति तराक़िया वक़ील मन राक़ वज़न्न अन्नहुल फ़िराक़ वल्तफ़्फ़तिस साक़ बिस्साक़ इला रब्बिका यौमइज़िनिल मसाक़ फ़ला सद्दक़ वला सल्ला। कोई दवाई कम नहीं आएगी, किसी दा दम करना कम नहीं आएगा, किसी हकीम दी पुड़ी कम नहीं आएगी।